بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہے، خوش رہے، آباد رہے، ہنستے رہے، مسکراتے رہے۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو صبح the time ہے جی، اور اسی باہر اج پھٹا نہیں رکھیا روزہ والا، اسی اج کمرے چ رکھیا۔ اوپر دیکھو دھند اور سردی بہت زیادہ ہے، دیکھو بہت زیادہ نا۔ فیر ایہہ کہ زیادہ تریل پیندی ہے نا، اس وجہ توں اج میں کہیا جے تہاڈی طبیعت صحیح نہیں ہے، 2 دن ہو گئے بخار ہوئے نیں۔ میں کہیا اندرے رکھو، دودھ دا پتہ ہے سب نوں بھئی دودھ ہے اینا کو، چیزاں وغیرہ بچیاں تھوڑے بہتے تاں پئیاں نیں۔ اوہ فیر ایہہ کہ بچے آ کے نا اندروں لے جان گے۔ دھپ نکلے گی نا، فیر سکون آ کے باہر ہی پھٹا رکھ لاں گے۔ چلو سکول دی تیاری کرو، باہر آ کھڑے ہو کے میرے نال۔ تو جی بچیاں نے جانا سکول اور جرسیاں وی ٹھنڈیاں ہوئیاں پئیاں، جیویں پانی ڈولیا اپر۔ میں کہیا تھوڑا سیک لوا کے نا ذرا گرم کر دیواں۔ ہے تے وی ایہنوں تے خیر پچھلے ہفتے دی دھوتی ہے، سکی ہے، ویسے ٹھنڈی ہوئی ہے نا سردی دی وجہ نال۔ تے میں کہیا ذرا ایہنوں سیک لوا داں جراباں نوں وی، کیونکہ لائٹ ہو گئی جی صبح صبح ہی اج بند۔ کوئی پتہ نہیں ہن دوپہرے آندی، شام نوں آندی، کدوں آندی، کوئی بھروسہ نہیں گا۔ تے ایہہ ہے کہ ہن اگ بال کے نا کولے اودھر رکھدے آں، پہلے بچیاں دی تیاری کروا لئیے۔ ندیم بیٹھ گئے نیں اودھر، فیر ایہہ کہ میں وی کم کم کر کے جا کے اودھر بیٹھ جاں گی۔ ندیم، ہو گئی گرم جرسی، ٹھیک آ؟ جی۔ ہاں جی، پاؤ اور جراباں وی پاؤ۔ ماشاءاللہ جی، منیب ہو گیا جی تیار۔ ایہہ دیکھیے، جرسی پا لئی ہے، ہن پا رہیا جی اپنے شوز۔ سر واہے نیں، ٹوپی پا لئی سر تے، ہیں۔ سر تے کنگھی کرو اور دوسری ٹوپی پا کے فیر ایہہ اتوں دی پاؤ، صحیح ہے؟ ہاں جی، سردی بہت زیادہ ہے اور پچھے دیکھو میری پیٹی دے اتے کھلارا دیکھو کپڑیاں دا، کیونکہ جدوں بچیاں نے کپڑے پانے ہوندے آ نا، فیر اودوں لبھی دے آ نا کپڑے جدوں، اودوں ایویں بس ایدھر دے کپڑے ایدھر تے اودھر دے کپڑے اودھر۔ کیونکہ کچھ ایہہ کہ جیہڑے دھوتے کپڑے گلے آ، کچھ ایدھر وی پائے ہوئے نیں، پیٹی دے کھلارے نیں، کچھ اودھر بیٹھک چ۔ ایہہ ہے کہ جیویں دھپ لگے گی، فیر دھپے پاواں گے جی۔ تاں ایدھر کھلارا پیا ہویا پیٹی تے۔ چلو جی، پا لئے بوٹ؟ جی۔ چلو جی، بنھو تسمے۔ اور ہو گئی جی ماشاءاللہ بچیاں دی تیاری۔ اور چکو بیگ، تہانوں میں چھوڑ کے آواں۔ انکل آنٹی نوں سلام تے کرو۔ انکل آنٹی، السلام علیکم۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ بیگ تہانوں میں دینی آں۔ اقرا ہجے گئی اپنا منہ ہتھ دھو رہی ہے ہجے۔ صبح وی کردے نیں وضو، نماز پڑھدے نیں اٹھ کے۔ فیر ایس ٹائم سکول جانا ہووے نا دوبارہ فیر ایہناں نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آجو جی، آجو۔ ماں جی آئے نیں، نال رہندے آ نا۔ ماں جی آئے نیں۔ چلو، ٹھیک ہو گیا۔ جی۔ کردی پئی آں جی پانی گرم ڈبے چ، ایہہ دیکھیں، پین واسطے، کیونکہ پانی بہت زیادہ ٹھنڈا ہے۔ اور لائٹ ہووے بندہ چلو موٹر چلا کے تازہ پانی بھر لوے، لیکن لائٹ دا کوئی اعتبار نہیں، شام نوں آندی، دوپہر نوں آندی۔ تے ٹھنڈا پانی تے جی نہ کرے، پیتا نہیں جاندا، ویسے دنداں لگدا جا کے۔ تھوڑا جیہا میں کہیا نگھا ہو لوے، فیر ایہہ کہ پینے آں جی۔ ویسے سردی نوں پانی نہیں اینا پیتا جاندا، گرمی نوں تے جنا ہووے سمجھو اونا ہی تھوڑا۔ تے سردی نوں تے روٹی وی کھائی دی ہے نا، تے اک گلاس وی نہیں پیتا جاندا۔ اور جی میں کرن لگی ہن کمرے صفائی۔ میں کہیا پہلے کمرے صفائی کریے، بسترے چک کے اور جھاڑو وغیرہ لگانی کمرے دی، اس توں بعد کراں گے جی باہر صحن دی۔ اور ندیم دا بسترا میں ایتھے تہہ لاتا ہے۔ میں کہیا آپو اپنے سیٹنگ کر کے نا بسترے جھاڑ کے آپو اپنی منجیاں تے بسترے لا دینے تہہ لا کے، شام نوں اوتھوں ہی چکے تے اوتھے لے لے۔ اپنا وی ایویں کراں گے، سدھا کر کے نا جھاڑ کے ذرا بسترا، کیونکہ اکٹھا مٹھا ہویا ہوندا ہے۔ چلو جی۔ ٹھیک ہو گیا جی۔ ہن سرہانے فیر واپس ایتھے ہی۔ اور ایہہ کمبل منیب نے کڈھوایا جی، میں اتے لینا۔ میں کہیا بھئی تیرے تے پورا آندا وی ہے۔ نہیں جی، میں اپر ہی لینا جی ایہنوں کمبل نوں۔ چلو جی، پہلے کمبل لیندا رات نوں تے فیر رضائی لئے گا۔ چلو جی، میں کہیا ایہہ وی صحیح ہے، فیر ایتھے رکھ دینی آں، ایہدے اتے پا داں گی جی کوئی چادر وغیرہ۔ ٹھیک ہو گیا جی۔ فیر میں دھون لگی آں برتن اور اللہ دا شکر ہے جی لائٹ آ گئی ہے۔ پتہ نہیں لائٹ دا پتہ لگ گیا بھئی ایہناں نے برتن دھونے، رات دا پانی بہت ٹھنڈا ہے۔ تے اوہناں دی مہربانی جنہاں ترس کھا لیا ساڈے تے، تے لائٹ اوہناں نے بھیج دتی ہے۔ میں کہیا ہن تازہ پانی چلا کے اور جلدی جلدی جی برتن دھو لینے آں۔ پہلے میں کہیا پانی بھر لواں سارا، پہلے پانی پونی بھر لئیے، فیر دھو لینے آں جی برتن۔ اور جی میں آ گئی ہن بیٹھک چ۔ کم کم کر رہی میں سارا۔ اور میں کہیا ہن اگ جلائیے، اوہ چ پائی تھوڑی جیہی کولی، کولی نہیں، کولے، کولی، کولے پائے نیں، اوہ جیہڑے پٹھانی کولے نہیں ہوندے، اوہ پائے تھوڑے جیہے نا۔ اوہدے نال ایہہ وی ذرا کافی ٹائم کڈھ جاندے نیں فیر۔ اوہ فیر کل لیاندے سی کلو کو۔ فیر اوہ میں کہیا چلو بھکھانی تھوڑے جیہے، کیونکہ سردی بہت ہے۔ ہن ایتھے بیٹھ کے ایہہ دیکھو جی، ایہہ چیزاں ایتھے لائیاں نا اندر ہی، فیر بچے آ کے نا اندروں لے جاندے نیں۔ اور کپڑے کپڑے ایہدے کچھ اندر سٹے ہوئے آ اور کچھ باہر۔ جیویں ذرا دن نکلے گا نا، فیر چک کے سٹاں گے جی ایہناں نوں دھپے باہر۔ اور ہجے تے میں کہیا ایتھے بیٹھ کے اپنا دکانداری کردی ہاں۔ ماشاءاللہ اج دھپ بہت ہی سوہنی نکلی ہوئی ہے، ایہہ دیکھو جی، کافی دناں بعد۔ ہن دو دن پہلے دھوتے سی کپڑے، جیویں تسی ولاگ چ دیکھیا ہویا سی، کپڑے دھو رہی سی، اودوں تے ہلکی جیہی لگی سی نا، ایویں 1-2 وجے توں بعد تھوڑی جیہی، لیکن اج دیکھو کہ ماشاءاللہ 10 وجے دھپ نکل آئی ہے۔ تے ایہہ فیر کپڑے نا میں پائے سی برامدے چ، اور میں کہیا ہن پانی دی دھپے، کیونکہ شام تک اللہ کرے سک جان، کیونکہ جیویں شام پیندی ہے نا، تریل پینی شروع ہو جاندی ہے۔ دو دن ہو گئے شام نوں اندر پانی آں، فیر ایہہ کہ جدوں دھپ نکلدی ہے، باہر پاؤن دی کوشش کردی ہاں، گھنٹہ کو دھپ لگدی، فیر چھاں ہو جاندی، فیر تریل پینی۔ اس واسطے فیر میں باہر پاندی نہیں آں۔ اج اک ٹائم نا دھپ نکلی ہوئی، تقریباً ہن تے 12 وج گئے نیں۔ بچے ماشاءاللہ جی سکول گئے سی، آ گئے نیں۔ اور دو دن بچے سکول نہیں بھیجے میں، اقرا نوں بخار بہت تیز سی اور منیب نوں وی۔ اور سردی دی وجہ بہت زیادہ فیر مسئلہ بنیا سی بخار دا، اس وجہ توں میں سکول نہیں بھیجیا ایہناں نوں۔ اج گئے سی، ماشاءاللہ آ چکے نیں۔ اور میں کہیا کپڑے سارے پاواں دھپے، سک جان۔ تے جنے موٹے آ نا، اک دن چ نہیں سکنے۔ ایہہ دیکھو پانی نکلدا نا، ایہہ دو دن پہلے دھوتے نیں تے ہجے وی دیکھو پانی جیویں تازہ ہی دھوتے آ۔ تو جی ہن میں کہیا سکون نال دھپے بہنے آں اور دھپ دی انجوائے کردے آں۔ جی ماں جی دے گھر، کیونکہ کافی دن ہو گئے سی ماں جی دی طبیعت خراب سی اور میرا چکر وی کوئی نہیں لگا، کیونکہ موسم خراب سی اور دھنداں اینیاں پیندیاں سی کہ کتے وی نہیں جایا جا رہیا۔ اج ماں جی نے کال کیتی، کہندے تسی آئے نہیں چکر لایا، میری کافی طبیعت خراب۔ بس میں کہیا ماں جی اسے واسطے نہیں آیا جا رہیا نا۔ اور اقرا ہوراں نوں بخار چڑھیا دو تن دن، کچھ اوہدی وجہ توں وی کتے وی نہیں گئے۔ بچیاں سگوں چھٹیاں وی دو کرائیاں میں سکولوں نا۔ تے اج فیر ایہہ کہ دھپ نکلی، اللہ دا بڑا کرم سی، اج ٹائم نال دھپ نکل آئی ہے تے اج پورا ہفتہ ہو گیا پڑی نوں سائیڈ تے۔ بس اک تے ایہہ سی نا کہ سردی بہت زیادہ ہے، سردی بہت زیادہ ہے۔ فیر ایہہ کہ تسی پنڈ وی گئے ہوئے سی۔ کتنے دن ویڈیو نہیں بنائی، 15 دن پورے نہیں بنائی۔ تاں فیر ایہہ کہ اودھر زیادہ بہتی سردی ہے، جیویں ساڈے پنڈ وا، ماشاءاللہ ماں جی دے پنڈ وی سردی زیادہ۔ ایدھر وا شہر والا علاقہ، ایدھر سردی گھٹ ہے۔ ہن میں تہاڈے ول آئی ہاں نا، اینی سردی بند ہوتے، دروازہ بند ہوتے نہیں۔ ہاں جی، محسوس نہیں ہوئی مینوں۔ تے گھر بیٹھے ہو تے سمجھو اسی اندر وی اگ بالی ہے، باہر وی ندیم نے اگ بالی دکان تے۔ ایہہ حساب ہوندا ہے۔ نہ، رستے پھر گندگی بنتی ہے۔ ہاں، تو جی عمران، دروازہ بند کر دو۔ بیٹھے آں جی ماں جی دے گھر، اور ماشاءاللہ جی وڈی آپی وی آئے، ہن آئے ہوئے نیں۔ تے مینوں لگدا بھابی ہونی پتہ نہیں کھانے دی تیاری کرن ڈئے نیں۔ اور ماں جی کہن لگے کہ شام دا کھانا میرے ول کھانا، اج ضرور آنا وا۔ تے ویسے میری تیاری وی سی، میں کہیا اج دن نکلیا، اج اسی جانا ہی جانا۔ اور اچانک ماں جی the phone آ گیا۔ میں کہیا جی نہیں، ہن تے میں نہیں رہندی، ہن تے میں ضرور آواں گی۔ تو ایہہ وی ہن اج شام دا کھانا ماں جی دے گھروں کھا کے فیر اسی جاواں گے۔ ہاں، کھانا تیار ہو رہا ہے۔ میں آ گئی جی کچن چ۔ میں کہیا دیکھاں بھابی ہونی کی بنا رہے۔ ماشاءاللہ بھابی ہونی بنا رہے سالن، گوشت دا سالن بنا رہے نیں۔ ایہہ دیکھیے بن گیا ہے بس۔ اور ایدھر بندی پئی ہے جی ساڈے واسطے چاہ، تیار ہو رہی ہے۔ اسی ہن پیواں گے جی چاہ، اس توں بعد بھابی ہونی کھانا بنا رہے، فیر کھانا وی کھاواں گے، فیر جاواں گے گھر۔ اور مغرب دی اذان ہو چکی ہے اور سردی وی ہن سمجھو کہ اینی ہو گئی ہے نا کہ ایتھوں تے نہیں محسوس ہوندی، لیکن جدوں اسی اپنے علاقے چ جانا نا، اودوں بڑی سردی ہونی ہے جی۔ چلو اسی جانے ہن کمرے چ، میں کہیا چلو کچن جا کے دیکھیے کی کردے پئے نیں۔ ماشاءاللہ جی، چائے آ چکی ہے، میں وی کمرے چ آ گئی ہاں۔ تو آ جاؤ، جس بھین بھائی نے چائے پینی ہے، ندیم پی رہے نیں اور بچیاں واسطے بھابی نے ٹھنڈی رکھی ہوئی ہے، ٹھنڈی ہو جائے گی، فیر بچیاں نوں میں وی پچھے پچھے آ گئی۔ تسی وی آؤ جی، سو بسم اللہ، آؤ جی آؤ۔ میں وی پچھے پچھے آ گئی۔ ماں جی کہہ رہی میں پچھے پچھے آ گئی۔ ہاں۔ میں نے کہا تم بہن بھائیوں سے کون سی بات کرتی؟ سیرپ وغیرہ پیو نا، کھانسی تہانوں بہت زیادہ ہوئی ہے۔ سیرپ نا انشاءاللہ منگائے۔ اور فیر ایہہ نا کہ دوائیاں وی پتہ ہی شوگر 500-600 پہ چلا گیا۔ سیرپ میٹھا ہی نہیں پی سکتی۔ پھکی چاہ، شوگر والی پھکی چاہ۔ اللہ جی، بھابی نوں بنا رہے روٹی، سالن بن کے ہو گیا جی تیار۔ اب بنا رہے ہیں جی روٹی، یہ دیکھیں جی۔ یہ دیکھیے، اور یہ بن گئی ہیں اور یہ بیٹھا ہے، کاکا ہے، کاکی ہے؟ کاکی ہے، چھوٹی سی بہن۔ اوئے اوئے اوئے، روٹی کھا رہی ہو؟ مزے کی ہے؟ کھاؤ، کھاؤ۔ ہاں، کاکا کھانا کھا رہا ہے جی، یہ دیکھیے۔ اور یہ بھی گڑیا بیٹھی ہے۔ گڑیا، کیا نام ہے آپ کا؟ نام بتاؤ۔ روٹی کھاؤ۔ شرما رہے ہیں جی بچے، شرما رہے ہیں۔ روٹی کھاؤ۔ دو کھاؤ۔ چاہ۔ جی بچے بیٹھے ہوئے نیں، ادھر باجی دے بچے وی بیٹھے ہوئے نیں۔ ایہہ دیکھیے، چاول کھا رہے نیں۔ اور ادھر ریحان، منیب کارٹون دیکھدے پئے نیں جی لیپ ٹاپ تے۔ یہ دیکھیں بھئی کنے مصروف بیٹھے۔ منیب، کی کردے پئے؟ کارٹون دیکھ رہے ہیں۔ کارٹون دیکھ رہے ہو؟ چلو جی، موجاں لگیاں جی بچیاں دیاں تے۔ دیکھو جی، دیکھو کارٹون دیکھو کیویں مصروف ہوئے نیں۔ ماشاءاللہ جی، کھانا آ گیا ہے۔ یہ دیکھو جی، روٹی بھی آ گئی ہے جی۔ او منیب تو میں بھی بیٹھ گئی، اقرا بیٹھ گئی ہے۔ آ جاؤ، جس بہن بھائی نے کھانا کھانا ہے۔ پہلے ویڈیو بنا رہے سی تو چھوٹی کاکی رو رہی سی، اس واسطے کیمرہ بند کر دتا سی، ہن دوبارہ بنان لگی ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔